وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والذي جاء بالصدق وصدق به أولئك هم المتقون. قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. بلند آواز نال پڑھیے صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ. الصلاۃ والسلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلی آلک و اصحابک یا سیدی یا رحمت للعالمین. اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافی روز جزا نبی کرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم دے بعد صدر محفل و جان محفل پیر طریقت رہبر شریعت آل رسول نسل رسول خون بطول پروردہ آغوش ولایت حضرت صاحبزادہ پیر سید مسعود الحسن شاہ صاحب دامت برکاتہم العالیہ. انتہائی واجب القدر واجب الاحترام موجود محترم علماء کرام نعت خانہ نشیر لسان بانیان محفل نقیب محفل معززین علاقہ مہمانان گرامی ذی احتشام حاضرین و سامعین کرام اجداء پاکیزہ اجتماع بسلسلہ نامی سالانہ عظیم الشان محفل میلاد مصطفیٰ بعنوان محفل شب پر نور آبدیس علاقہ چک نمبر 38 ڈنگا چک المعروف غربی دے اندر انعقاد پذیر ہے. میں شکر گزاراں اجدی اس محفل مبارکہ دے تمام بانیان دا جنہاں نے اس محفل مبارکہ دے اہتمام و انصرام فرمایا. انجمن میلاد النبی چک نمبر 38 دے تمام اراکین جنہاں نے اس محفل پاک دا اہتمام فرما کے من نور احباب نور رسول عربی صلی اللہ علیہ وسلم دے ذکر پاک دا موقع میسر فرمایا. دعا ہے کہ رب تعالیٰ اپنے محبوب کریم علیہ السلام دی غار سور دی غار حراج گزرن والی راتاں دا صدقہ اللہ میری اور آپ احباب دی آج دی رات قبول فرما کے سارے سارے واسطے ذریعہ نجات بنائے. جناب نقیب محفل عزیزم محمد ارشد آسی صاحب بالکل ٹھیک فرما رہے سن. بڑی دریدہ نال میری محبت ہے. 2006 یا 8 دی بات ہے تو کٹھیالہ شیخاں اور منڈی بہاؤدین تو ساڑی محبت شروع ہوئی تھی اج تک قائم ہے الحمدللہ. تو یہ بھی ٹھیک فرما رہے ہیں, یہ بھی اونج دے سن تو میں بھی اونج دے یہاں تھے آج بھی اسے طرح ہی ہے. یہ بھی ٹھیک فرما رہے سن کہ وہ دو ہی آسی سن ہون گلی گلی آسی ہیں. تو الحمدللہ علی ذالک اللہ کریم دا صدحہ شکر اس مالک کائنات دی مہربانی ہے. اسٹیج ہوتے الحمدللہ جید علماء کرام تشریف فرمانے, حضور حافظ الحدیث رحمت اللہ علیہ دے جانشین بھی تشریف فرمانے. میں دعا گو ہاں کہ اللہ کریم صاحب دا اقبال بلند فرمائے. قرآن مجید فرقان حمیدی آیت مبارکہ پڑھنے دا شرف حاصل کیتا. اللہ رب العزت نے ارشاد فرمایا والذی جاء بالصدق، فرمایا ایک وہ ذات جڑی سچ لے کے آئی، وصدق بھی، فرمایا پھر ایک وہ ذات جنہیں اس سچے دی تصدیق کی تھی.
اولئک هم المتقون، فرمایا وہ اللہ دی بارگاہ جو متقین نے اور پرہیزگار نے۔ اس آیت مبارکہ دی متعلق مفسرین فرما دنے کہ اس آیت مبارکہ جو والذی جاء بالصدق تو مراد حضور دی ذات ہے، اور وصدق بہی تو مراد حضرت سیدنا ابو بکر صدیق اکبر دی ذات پاک ہے۔ عالم ازل دے اندر اللہ رب العزت نے انبیاء دیاں روحاں نو اکٹھا کیتا تو ارشاد فرمایا وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ۔ ارواح انبیاء نو اللہ نے فرمایا کہ اے گروہ انبیاء جدو میں تہانو دنیا تے بھیجا کتاب اور حکمت عطا کران لوگ تہاڈا کلمہ پڑھ دے ہومن، ثم جاءکم رسول، اس ویلے اے رسول آ جائے مصدق لما معاکم تے آ کے تہاڈی کتاب تہاڈی نبوت تہاڈی حکمت دی تصدیق کرے۔ تو جڑا 1,24,000 نبیاں دی تصدیق کرے او مصدق، قرآن نے فرمایا مصدق لما معاکم۔ تو جڑا سارے نبیاں نو سچا کہے تو انہاں دی تصدیق کرے او کملی والا مصدق ہے، تے جڑا مصدق دی تصدیق کرے او صدیق ہے۔ فرمایا والذی جاء بالصدق وصدق بہ اولئک ھم المتقون۔ فرمایا جڑا سچ لے کے آیا تے جن نے سچے دی تصدیق کی تھی دوویں متقین ہیں، دوویں پرہیزگار نے۔ قرآن مجید دے اندر اللہ نے جدو اپنی پہچان کرائی تو اس حوالے نال کرائی، فرمایا ومن اصدق من اللہ قیلا ومن اصدق من اللہ حدیثا۔ فرمایا کون ہے جڑا اللہ نال سچا کلام کرے؟ یہ مطلب ہے کہ سب تو سچا اللہ ہے۔ اللہ نے اپنی پہچان کرائی تو ارشاد فرمایا کہ میرے نال سچا کوئی نہیں، میں سب تو بڑا سچا۔ یہ مطلب ہے کہ سچا ہونا اللہ دی صفت ہے۔ یہی صفت اللہ نے قرآن مجید انبیاء واسطے بھی ارشاد فرمائی۔ پڑھیے قرآن بھائی، میں نے یقین ہے تسی سبحان اللہ بولو گے، میں نے یہ بھی یقین ہے تسی میرا یقین نہیں توڑو گے۔ میں بڑی دیر دے بعد توڑے علاقے چاہیا تو میں نے یقین سی کہ تسا سبحان اللہ کو تھوڑی بہت جوڑ کے رکھی ہوگی میرے واسطے، میں جا کے لے آواں۔ جن نے میرے نال آئے نے نا ماشاءاللہ آسی برادران اکاڑے تو علامہ محمد ناظم حسین آسی صاحب خطیب پاکستان، یہ بھی آسی نے ماشاءاللہ جامعہ شرف المدارس حضور شیخ القرآن دے شاگردن، اور یہ چھوٹے بھی آسی برادران ماشاءاللہ یہ سارے علامہ عبدالرحمن صاحب پکی شریف دے ماشاءاللہ فاضل بچے نے، تو یہ سارے میں نبڑیاں محبتہ کر دینے، سارے قرب جبار تو تشریف لے آئے نے، جتنے بھی طلباء اور دیگر علماء تشریف لے آئے، میں تمام دا بستہ بردار تے کفش برداراں، اللہ سب دا انہاں قبول کرے۔ ایک بار یہ نہیں کچھ ہی سبحان اللہ فرماؤ کہ مدینے آواز جاوے۔ نہیں بھائی آجے نہیں، تھوڑا ہور اچھا بولو بلا، آج گلا خراب ہو جائے لوگ پوچھن تیرے گلے نو کی ہویا کہ آخی کملی والے دا ملا سی، میں سبحان اللہ کہتا رہا۔ ماشاءاللہ ماشاءاللہ ماشاءاللہ۔ اللہ نے رجا فرمایا وَذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ إِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا وَذْكُرْ فِي الْكِتَابِ إِدْرِيسَ إِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا وَذْكُرْ فِي الْكِتَابِ إِسْمَاعِيلَ إِنَّهُ كَانَ صَادِقَ الْوَعْدِ وَكَانَ رَسُولًا نَبِيًّا۔ کسے نبی دیواری اللہ نے فرمایا صدیق النبی، تے کسے دیواری فرمایا صادق الوعد وکان رسول النبی۔ کسے نبی نو رب نے صدیق کیا تے کسے نو صادق کیا۔ ایدہ مطلب ہے اللہ بھی سچا تے نبی بھی صدیق تے صادق، ان صدیق دا معنی بھی سچا تے صادق دا معنی بھی سچا، تے جے دونہ دا معنی سچا ہے تے اللہ نے کسے نو صادق تے کسے نو صدیق کیوں آکھیا؟ بولو اج تقریر شروع ہوئی ہے، میں تو انہوں صداقت دے بوئے تھے لے کے جانا ہے۔ میں تو انہوں پہلے صدیق سمجھاما کنوں کہنے نے پھر صدیق اکبر دا ذکر کرانگے۔
گرامی قدر حضرات صادق دا معنی بھی سچا، صدیق دا معنی بھی سچا۔ صادق اس سچے نو کہندے نے جڑا ہمیشہ سچ بولے، صدیق اس سچے نو کہندے نے جڑا جھوٹ بول ہی نہ سکے۔ تسا سبحان اللہ نہیں فرمائی بھائی؟ میرے سائیاں میں جاچ دسی ہے، میں پتہ ہے کہ سردی وچ بندے کو بولنا ذرا اوکھا ہو جاندا ہے۔ اے ہاتھ بھی چکو بکلا کھولو نا، میں پتہ لگے میں جوندے جاگ دے چ بیٹھا۔ یا اللہ جڑا اچھا جو سبحان اللہ فرمائے، شاہ جی آمین فرمایا جے۔ یا اللہ جڑا اچھا جو فرمائے اس سال اپنی امی نال حج کر کے آوے۔ ہن جڑا اس تو اچھا بولے رمضان شریف سارا ٹبر مدینے گزار کے آوے۔ یا اللہ جڑا اس تو اچھا بولے اج رات سویں خواب وچ کملی والا آپ آوے۔ تیرا کی جاندہ جڑا اس تو اچھا بولے جاگ دے محفل وچ سونے دا دیدار کرا دے۔ ہن کام میں تھے رکھیا جائے، اچھا بولو سبحان اللہ۔ عارفاں دے سلطان نے فرمایا ثابت صدق تے قدم اگیرے تائیوں ہی رب لبھیوے اولونو دے وچ ذکر اللہ دا ہر دم پیاؤ پڑھیوے ظاہر باطن ایوان آیانی مینو پیا سنی وے نام فقیر تناو دا پاہو کہ قبر جنا دی جیوے۔ باہو نے صدق دا مطلب کی سمجھایا، فرماتے نے ثابت صدق تے قدم گھیرے تائیوں رب لبھیوے ہو۔ فرماتے نے صدق تے ثابت قدم روی جے رب نو ملنا چاہنا ہے۔ والذی جاء بالصدق، فرمایا او جڑی ذات سچ لکھے آئی تو صادق بھی سچا، صدیق بھی سچا، پر صادق اس سچے نو کہندے نے جو ہووے اوہی کہہ دے وے۔ مثال دے طور تے توڑی مسجد دے دروازے جو کوئی نوجوان کھڑا ہو کے بیکھے محفل میلاد ہو رہی، آسی صاحب تقریر کر رہے تے لوگ سن رہے، او بار جوگا نو لا جا کے جھوٹ دی ملاوٹ نہ کرے، بس ایک کہہ دے وے کہ آسی صاحب تقریر کر رہے تے محفل میلاد ہو رہی تے لوگ سن رہے۔ یہ دا مطلب ہے کہ انہیں جھوٹ نہیں بولیا، جو ہے اوہی کہہ دے وے، جو ہووے اوہی کہہ دے وے، انہوں صادق کہندے نے، تے جو کہہ دے وے او ہو جاوے انہوں صدیق کہندے نے۔ بھائی جو کوئے ہو جاوے انہوں صدیق کہندے نے۔ اے دیتے میں پہلے قرآن دی ایک دلیل پیش کراں۔ زلیخہ جدو حضرت یوسف علیہ السلام نو او 7ویں کوٹھڑی چلے گئی نا، تے 7 کوٹھڑیاں 7 دروازے تے 7 تالے، تے زلیخہ نے دوپٹہ اتار کے اس طرح سٹیا تے اس کمرے چک بت سی، اس بت دے چہرے تے جا کے دوپٹہ گریا۔ اللہ دے نبی یوسف علیہ السلام فرمان لگی زلیخہ اس بت دے چہرے تے پردہ کیوں کیتا؟ کہنے لگی میں گناہ کر لگیاں، اے میرا معبود ہے، میں ادھی عبادت کر رہی ہاں تے میں گناہ کر لگیاں، اس واسطے دے چہرے تے پردہ کیتا ہے کہ میرا رب میں گناہ کردہ ویکھے نا۔ حضرت یوسف تڑپ کے فرمان لگے زلیخہ تیرا رب نہیں پیا ویکھدا پر میرا رب پیا ویکھدا ہے۔ ان اگلا رنگ قرآن نے کی پیش کیتا، زلیخہ دوپٹہ اتاریا، وغلقت الابواب، سارے دروازے نے تالے لگا کے وقالت حیت لک۔ قرآن نے فرمایا کہ عورت نے پردہ اٹھا کے نہ تے اپنا دوپٹہ اتار کے تے قریب آ کے کہنے لگی قالت حیت لک، وے یوسف جلدی کر۔ زمانے دی سب تو خوبصورت عورت، زمانے دا سب تو خوبصورت مرد، وقت دی ملکہ، جوان عورت، 7ویں کوٹھڑی، دیکھن والا بھی کوئی نہیں، دوپٹہ اتار کے عورت کہہ رہی قالت حیت لک، وے یوسف جلدی کر۔ اس یوسف دی پکیزگی تو صدقے جاواں جنہیں اتھے بھی آکھیا قال معاذ اللہ، فرمایا اللہ دی پناہ،
پتہ لگیا نیک او نہیں ہوندا جڑا محفل چ نیک ہوئے، نیک او ہوندا جڑا تنہائی چ بھی نیک ہوئے، او جدی تنہائی پاک ہوئے او نیک ہوندا ہے۔ اللہ دے نبی حضرت یوسف دے قریب آئی نا عورت، ہن اگے قرآن نے نقشہ کی پیش کیتا۔ پڑھا قرآن، میں تو انہوں لفظ صدیق سمجھانا چاہ رہا، سنی ماں دا پتر بولے سبحان اللہ، بے مرشدہ چپ روے تے جدہ مرشد مولا علی ہے او بندہ بولے سبحان اللہ۔ اللہ نے ارشاد فرمایا وَلَقَدْ حَمَّتْ بِهِ وَحَمَّ بِهَا لَوْلَا أَن رَأَىٰ بُرْهَانَ رَبِّهِ۔ پروردگار نے فرمایا زلیخا نے یوسف دا ارادہ کر لیا، یوسف نے بھی زلیخا دا ارادہ کر لینا سی، لولا ان رأى برہان ربی، فرمایا جے یوسف اللہ دی دلیل نہ ویکھ دے۔ علماء نے فرمایا دلیل کی ہے جدو زلیخا اللہ دے نبی یوسف دے قریب آئی، آپ نے گھبرا کے سامنے دیوار بل ویکھے آؤ، دیوار وچ آپ نو آپ دے ابا جان مرشد کامل حضرت یعقوب علیہ السلام نظری آئے، انہاں اپنے دندہ دے نیچے انگلی دبائی ہے، نالے فرما دے نے یوسف پترہ نبی ہے، پتر بھی نبی دیں پترہ ہی نبی دیں، فرمایا گناہ نہ کری نبیاں دی فرشتی جو نکل جائیں گا۔ اللہ دے نبی نے فرمایا پترہ دوڑ جا، پترہ دوڑ جا۔ اللہ دے نبی یوسف دروازے وال دوڑ پہ، تالے ٹوٹ دے جا رہے، دروازے کھل دے جا رہے، منڈی بہاؤدین والے پتہ چل گیا، پیچھے سائیں جو دے آن بچانے آئی جاندے، سائیں جو دے آن تے بچان آئی جاندے نے۔ ہن میں تانوں آسان کر کے مثال دیواں، پھر اگے چلیے۔ وہ آجڑی پہ بکریاں چارے تے اثر تے ڈیگر دی نماز دا ویلا تے ایک بکری اجڑ چو وچھڑ گئی، تے جیڑی بکری اجڑوں وچھڑی او بگیاڑاں جو گئی، او بکری اجڑ چو وچھڑی تے پیچھے بگیاڑ لگ گیا، بکری ڈر دی دور چلی گئی تے انہیں اچانک اونچی جگہ تو ڈر کے چھلانگ لگائی تے اوپر نیچے دلدل سی، بکری دلدل چ پھنس گئی، پیچھے بگیاڑ نے بھی چھلانگ لگائی، او بھی دلدل چ پھنس گیا، تے بگیاڑ روے تے بکری ہسے، تے تسی سبحان اللہ گھر جا کے بولے شاہ جی بگیاڑ روے تے بکری ہسے۔ بھگیاڑ بکری وال ویکھ کے کہنے لگا ڈوب کے ماں بھی مر چلے ہاں تو ڈوب کے تو بھی مر چلے گئے، میں رونا تو کیوں ہنسنی ہے؟ بکری کہنے لگی او سورج وال ویکھ۔ بھگیاڑ نے سورج وال ویکھیا تے کہنے لگا سورج پہ ڈوب دے، شام پہ ہوندی ہے، اندھیرا پہ چھاندا ہے، ایدے چ ہسن والی گل کیڑی ہے؟ بکری کہنے لگی وے تھوڑی دیر بعد شاماں پہ جانیاں نے، میرے مالک نے بکریاں چار کے گھر جانا ہے، انہیں باڑے چ جا کے بکریاں گرنیاں نے، وچ میں نہیں آنا، میرے سائنوں میریاں فکرہ لگ جانیاں نے، انہیں میں نو ڈھونڈنے آنا ہے، میں نو کڑ کے لے جانا ہے، تے میں ہسنیاں تیرا کی بنے گا، تیرا تے سائن کوئی نہیں، پتہ چلیا سائن جوندے آن بچانے آئی جانے۔ قرآن گواہ سائیں جوندے ہون تے بچان آئی جاندے نے۔ میاں صاحب فرماتے نے مالی باغ دی رکھی کردا، پھل کچے ہون یا پکھے، پیر مریدان دے سر تے رہندے، نیتوں ہون جے سچے، نیتوں ہون جے سچے۔ اجازت دے وہ تے پیر باہو دا رنگ نہ پیش کرنا تھوڑا، تسی نہیں بولے نہیں تے پڑھ میں دینا کی کرنی سبحان اللہ، منو دے دو میں نال لے جاواں، سارے بولو۔ عارفان دے سلطان نے فرمایا کامل مرشد ایسا ہووے جیڑا دھوبی باوانگن چھٹے او میل اتھی کر دیوے وچ ذرا میل نہ رکھے او سیکواتے میرا مرشد ویسے مینوں وچ نگاہ دے رکھے او جم جم جیوے
मेरा मुर्शिद बाहो जेड़ा लूलू दे विच वसे साईं आ ही जाते ने साईं आ जाते ने भावें 7 ताले लगे होण साईं आ जाते ने तुहाडे चो किसी बंदे नूं बंदा कमरे च बंद करके मिसाल दे रहा ताला लगा के उन्हें कहे दौड़ वो दरवाजे वाल दौड़ेगा क्योंकि उन्हें पता ताला लग गया पर जदों यूसुफ नूं साईं फरमाया ना दौड़ यूसुफ नूं पता सी 7 ताले लगे ने पर यूसुफ दरवाजे वाली दौड़े ते ताले भी टुटते जा रहे दरवाजे भी खोलते जा रहे कदे गौर किया जे बच्चे नूं कोई हवा च उछाले ते बच्चा रोंदा है मां उछाले ते बच्चा हसदा है हालांकि वो भी उछाल रहा है ते मां भी उछाल रही पर लोगों वारी बच्चा रोंदा है मां वारी हसदा है क्यों बच्चे नूं अपनी मां ते यकीन होंदा मेरी मां मैनूं डिग्गण नहीं देना मैनूं डिग्गण नहीं देना यूसुफ नूं साईं ते होरे किन्ना को मान सी कि साईं डिग्गण नहीं देना यूसुफ दरवाजे वाली दौड़े ते साईं भी मान नहीं छोड़े ताले टुटते जा रहे थे दरवाजे खुलते जा रहे यूसुफ जदों बाहर आए जुलेखा पीछे दौड़ी बाहर जुलेखा दा शौहर खड़ा अजीज मिस्र उन्हें अपनी बीवी ते यूसुफ ने जदों एक दरवाजे चों निकलदा देखा तो उन्हें शक दी निगाह नाल अपनी बीवी वाल वेख्या ते बीवी ने इस तरह करके ना यूसुफ वाल इशारा कर दिता कि मेरे ते यूसुफ ने हमला किया करीब एक पंघूड़े च बच्चा चंद दिन दा बच्चा झूला पे झूले हजरत यूसुफ ने वेख्या कि इल्जाम ते मेरे ते आ रहे ते बच्चे नूं इशारा करके फरमांदे ने बच्चा बोल ओ दस कौन सच्चा है चंद दिन दा बच्चा बोल पिया बोल के कहने लगा जे कमीज पिछू पकड़ी है फिर जुलेखा सच्ची है ते जे कमीज सामने फटी है ना तो फिर ते जुलेखा सच्ची है जे पिछू फटी है तो फिर यूसुफ सच्चा है उन्हें वेख्या ते कमीज पिछू फटी क्यों कि पिछू हजरत यूसुफ दौड़े ते जुलेखा ने पकड़िया सी जे सामने फट दी ते दा मतलब जुलेखा ने अपने तहफुज वास्ते फाड़ी है आखिया कमीज ते पिछू फटी पर फिर भी जुलेखा झूठी होने के बावजूद भी बादशाह नूं ख्याल आया कि मेरी जिल्लत बड़ी है मुल्क के अंदर तो होवे ना तो यूसुफ नूं जेल च कैद ना कर देवां उन्हें यूसुफ नूं जेल च भेजिया उंज जदों हजरत यूसुफ अलैहिस्सलाम मिस्र दे बादशाह बने ना बाद ते जदों कहत पिया ते लोग आप को गल्ला खरीदन ते गल्ला लैन आते ने आप हर एक दी फैमिली पुछदे ने किन्ने बंदे वो कहंदा जी 5 बंदे आप फरमांदे ने 5 बंदियां दा खुराक दे दियो पूरे 6 महीने वास्ते तुहाडे किन्ने बंदे जी मेरी फैमिली च 12 बंदे आप फरमांदे ने 12 बंदियां दा 6 महीने दा गल्ला दे दियो एक नौजवान आया आपने उन्होंने हिस्से दा दिता उन्हें अर्ज की हजूर हिस्सा तो मेरा इन्ना ही बनता है पर इहदे नाल मेरा गुजारा नहीं होना आपने फरमाया भाई मैं जिन्ना सारे नूं दे रहा अदल ते इंसाफ नाल दे रहा इस तो ज्यादा नहीं मैं दे सकता उन्हें अर्ज की हजूर मैं तुहानूं एक गल कवां वो गल सुन के तुसां मैनूं मेरी मर्जी दा देना है फरमाया गल सुना उन्हें अर्ज की जदों जुलेखा ने तुहाडे ते इल्जाम लगाया याद है फरमाया याद है एक बच्चे तुहाडी गवाही दी फरमाया याद है आख्या याद है कहन लगा वो बच्चा मैं ही हाँ वो बच्चा मैं ही हाँ अल्लाह के नबी यूसुफ इतना खुश होए कि आपने फरमाया खजाने दे बूह खोल दियो ए जो मंगदा नूं बिना मंगिया ही दे दियो मेरी मिलत के नौजवानों जदों अपनी मर्जी का लैके गया ना तो अल्लाह ने फरमाया यूसुफ जड़ा तेरी पकीजगी दी गवाहियां देवे तो अपनी मर्जी नाल देना है जड़ा मेरी पकीजगी दी गवाहियां देवे मैं फिर अपनी मर्जी का देना अल्लाह के नबी यूसुफ हुण जेल च चले गए सारे जेल वाले कैदी आपदे मुरीद ते गुलाम हो गए सोना ही बड़ा सी इतना सोना कि इमाम गजाली रहमतुल्लाह अलैह फरमाते हैं कि हजरत यूसुफ जिहड़ी चीज़ खांदे या पींदे सन ना वो आप दे हलक चों गुजरदी नजर आती सी बल्कि आप फरमाते हैं कि आप एक दिन मिस्र की गली च गुजर रहे वडेरी जी माई आके कंधे ते हाथ रख के कहती है तू एडा सोना है आप बनया है कि किसे बनाया है फरमाते ने तू तो अम्मा यूसुफ वेख्या कदे बनाने वाला वेखे लखा यूसुफ भुल जाओ एडा सोना यूसुफ वेख्या ते सारे जेल दे कैदी मुरीद हो गए पर 2 कैदी उन्हां दे सीने च हसद आ गया उन्हां हजरत यूसुफ नूं नहीं मन्निया हासिद किधर भी हो सकता है कोई भी हो सकता है ये ऐसी आग कि जिहड़ी बंदा अपने अंदर आप ही लगा लेंदा ते आप ही सड़दा रहिंदा है जिदों कोल करदा उन्होंने पता भी नहीं होंदा ते हासिद दा कोई इलाज नहीं
ایک کوئی علاج ہے کہ اپنا مرتبہ ہور بلند کرو او ہور سڑے. اپنا مرتبہ بلند کرو, اپنی کوالٹیز اپنے اندر زیادہ, اپنے آپ نو مضبوط کرو تاکہ ہور سڑے. اے علاج ہے حاسد دا. انہاں دونوں نے حسد کر لیا حضرت یوسف علیہ السلام کو. حضرت یوسف نو اللہ نے خواباں دی تعبیر دا علم دیتا. یہ دونوں وقت دے بادشاہ دے مصاحب سن. ایک بادشاہ دا باورچی, ایک بادشاہ دا ساقی, یعنی انہوں شراب پلان والا. انہاں دونوں نے زہر ملا دیتا بادشاہ دے کھانے چ. سازش پکڑی گئی, بادشاہ نے انہوں جیل چ قید کر دیتا. انہوں خیال آیا کہ بادشاہ دے قریبی تے اسی ہاں, ایک نہ ایک دن چھوٹی جانا ہے. پر سارے قیدی پیار یوسف نہ کر دینے, حالانکہ اسی بادشاہ دے قریبی ہاں. ایک دن دونوں آ کے کہنے لگے اساں بھی خواب دیکھے, ذرا تعبیر سناؤ. یوسف نے فرمایا دسو. باورچی کہنے لگا کہ میں خواب وچ ویکھیا کہ میں روٹیاں دا ٹوکرا لے کے جا رہا ہاں تے پرندے دے وچ روٹیاں کھا رہے نے. تعبیر دسو. یوسف علیہ نبی علیہ السلام نے فرمایا تیرے خواب دی تعبیر ہے کہ تینوں پھانسی دی سزا ہوے گی, تو مر جانا ہے, تینوں سولی چڑھا دیتا جائے گا. ساکی کہنے لگا کہ میں خواب وچ ویکھیا کہ میں بادشاہ نو شراب پلا رہا. یوسف علیہ السلام نے فرمایا تیرے خواب دی تعبیر ہے کہ تو نوکری تے واپس جاویں گا, تینوں آزادی ملے گی. اللہ دے نبی نے نہ فرمایا دونوں نے ایک دوجے دے ہاتھ مارے. ہاتھ مار کے کہنے لگے ہمیں تعبیراں دسی جانا ہے, اساں تے خواب ویکھے ہی کوئی نہیں. اللہ دے نبی یوسف علیہ السلام نے فرمایا تساں خواب ویکھے نہ یا نہیں ویکھے, ہوے گا اوویں جویں میرے لباں چوں نکل گیا. ہن تے جویں میرے لباں چوں نکل گیا اوویں ہو کے رہے گا. او واقعی باورچی سولی چڑھ گیا تے ساکی چھٹ گیا. وہ ساکی جدو جیل چو نکلنے لگا تے یوسف دا ملن آ کے ترلا کرنا آیا تے کہہ لگا تیری مہربانی مینوں بچا لے, میرے لائق کو کم ہوئے تے دسو. فرمایا جدو بادشاہ نو شراب پلاندا ہوئے تے میرا خیال آوے نا تے بادشاہ نو کبھی تیری جیل چ ایک نوجوان قیدی ہے 7 سال ہو گئے انہوں قید وچ تے بے گناہ قیدی انہوں چھوڑ دے. سفارش کری, اللہ دی غیرت تو برداشت نہ ہویا. فرمایا نبی میرا تے آکھیا انہیں چھڑوانا میں چھڑوانا. اللہ نے او دے ذہن چو ایک گل ہی بلا دیتی. 5 سال انہوں یوسف یاد ہی نہ آئے. 7 سال پہلے تے 5 بعد اللہ دے نبی 12 سال جیل چ رہے. 12 سال بعد وقت دے بادشاہ نے ایک خواب ویکھیا, کسی نجومی نو خواب دی تعبیر نہ آئی تے ساکی نو یوسف یاد آ گئے. شراب پلاندا کہنے لگا بادشاہ تو تے خواب ویکھیا کسی نو تعبیر نہیں نہ آ رہی, تیری جیل چ ایک قیدی ہے خواب نام ہی ویکھیا ہوئے نا او تعبیر دسے تے پوری ہو جاندی ہے. بادشاہ کہنے لگا دوڑ کے جاتے انہوں بلا کے لیا. ہن ساکی جدو یوسف نو جیل چ لین آیا انہیں جڑا جملہ بولیا او جملے واسطے میں تانوں سارا واقعہ سنایا ہے. قرآن مجید چاہندا کہ جدو ساکی یوسف علیہ السلام نو جیل چ لین آیا نا تے کہنے لگا یوسف ایھا الصدیق, تو صدیق ہے. وہ تسی بولے ہی نہیں سبحان اللہ یار. کہنے لگا یوسف ایھا الصدیق, یوسف تو صدیق ہے, تو صدیق ہے. پتہ لگیا صدیق کہندے ہی انہوں نے جدے لباں چوں جو نکل گئے ہوئی ہو جا صدیق انہوں کہندے نے. ہن آؤ میں تانوں دیتے مٹھی جی ایک روایت سناواں. حضرت مفتی احمد یار خنیمی گجراتی رحمت اللہ علیہ فرماتے نے 2 مقامات اے روایت لکھی کہ میدان احد ایک صحابی شہید ہو گئے جنہ دا نام ہے حضرت مالک بن سنان. شام نو صحابہ جدو مدینے وال پلٹ کے آئے تھے, مدینے دے باہر ایک چھوٹی جی بچی کھڑی ہے. اے حضرت مالک بن سنان دی بیٹی جڑا صحابی آوے بچی پوچھے میرے ابو کتھے نے, تسی محفل تے آئے ہو نا تے تیاں اڑیک نہیں ہون گیاں. باپ بیٹی نو آکھے نا میرے کپڑے پریس کر دے تے بیٹی جلدی جلدی پوچھ دی ابو جی کتھے چلے ہو. باپ دسے میں محفل تے چلیا تے بیٹی اگلا سوال کر دی بابا کدوں آؤ گے, کدوں آؤ گے. تو انہوں کوئی نہیں پوچھے گا کدوں آؤ گے, بیٹی یا ماں پوچھے گی کدوں آؤ گے. کیوں جب تک گھر نہ باپ آ جاون بیٹیاں نو عدم تحفظ دا شکار رہ دیا نے. باپ تے بھائی گھر ہوئے نا تے بیٹی نو بڑا محفوظ لگتا ہے گھر. بیٹیاں اس واسطے پوچھ دیا ابو جی کدوں آؤ گے. وہ بیٹی مدینے دے باہر کھڑی ہے کہ شام ہوگی جنگ مک گئی میرے بابا نہیں آئے. جیڑا آوے انہوں پوچھے بابا کتھے نے. صحابہ نو پتا سی بابا تے شہید ہو گئے. کوئی بچی نو نہ دسے کہ بچی دا دل نہ ٹوٹ جائے کہ تو یتیم ہو گئی ہیں. اچانک
بچی نے دیکھا حضرت عمر فاروق دی سواری آئی. بچی سواری دیا موہرا پکڑ کے کہنے لگی عمر فاروق جی میرے پاپا کتنے نے؟ آپ نو پتہ سی تے پاپا شہید ہو گئے نہیں. بچی دا دل نہ توڑیا صدقہ دا ہاتھ رکھ کے فرمان لگے بیٹی میرے پیچھے اس زمانے کنی پیوں دینے اونا کلوں پوچھ لمی بابا کی تینے. حضرت اس زمانے کنی دی سواری آئی. بچی مہارا پکڑ کے پوچھ دیئے میرے بابا کی تینے. آپ نو پتا سی بابا تے شہیدی ہو گئی. بچی دا دل نہ توڑیا چپکا دا ہاتھ رکھ کے فرمان لگے بیٹی روئی نہ میرے پیچھے مولا علی پیوں دینے اونا کلوں پوچھ لمی بابا کی تینے. بچی انتظار کر دیری مولا علی دی سواری آئی. کہنے لگی مولا علی میرے پاپا کتنے نے؟ آپ نو پتا سی دے پاپا شہید ہو گئے. بچی دا دل نہ توڑیا فرمان لگے بیٹی میرے پیچھے ابو بکر صدیق پیوں دینے اونا کلوں پوچھ لمی بابا کتنے. جدوں صدیق اکبر دی سواری آئی بچی پوچھ دی ابو بکر جی میرے پاپا کتنے نے؟ آپ نو نہیں سی پتا دے پاپا شہید ہو گئے. ہاتھ رکھ کے فرمان لگے بیٹی رومی نہ ہو تیرے پاپا میرے پیچھے پیوں دینے. ادھر صدیق دے لباں چوں نکل گیا تیرے پاپا میرے پیچھے پیوں دینے. ادھر اسرائیل روح لے کے جا رہے. اللہ نے فرمایا اسرائیل روح واپس لے جاؤ. عرض کی دیا اللہ تیرا قانون بدل جائے گا. فرمایا ساٹا قانون بدل جائے. یار دا یار جھوٹا نہیں پہنا چاہیے. فرمایا میرے یار دا یار جھوٹا نہ پہ جا. حق چاہ رہا زندہ انہوں صدیق کہندے رہے جدے لباں جو نکل جے اوہی ہو جاوے انہوں صدیق کہندے رہے. قرآن چا رب نے فرمایا وَقُونُوا مَعَ الصَّادِقِينَ وہ صدیقاں دے نال ہو جو وہ صدیقاں نال ہو جو. ہن کون صدیق ایدی تی بحث کریے تے بڑا لمبا وقت درکار ہے. اے انڈیا وچ نا ایک اللہ دے ولی گزرے نے حضرت قطب عالم رحمت اللہ علیہ اچ شریف دے سادات خاندان ہی چنے. آپ ایک دن تہجد دی نماز پڑھن جا رہے تھے. آپ نو اندھیرے چ کسی چیز نہ ٹھوکر لگی. آپ نے نہ اندھیرے چ اس چیز نو ہاتھ لگایا تو سخت محسوس ہوئی تے اندھیرے چ اپنے آپ نو فرمان لگے ہورے لکڑی ہے ہورے لوہا ہے ہورے پتھر ہے. اٹھ کے فرما دے ہورے کی ہے. اتنا فرما کے آپ چلے گئے. صبح لوگ فجر دی نماز پڑھ کے جدو آئے تے چانن ہویا نا تے لوگاں ویکھیا اس چیز دی ایک پاسے لکڑی ہے ایک پاسے لوہا ہے ایک پاسے پتھر ہے. ایک پاسے ویکھ کے لوگ کہندے ہو رہے کی ہے. میں کتاباں چ پڑھیا کہ اج بھی وہ چیز آپ دے مزار تے موجود ہے. انگریز جدو بڑے صغیر حکمران بنے تے انہاں چیز کٹ کے یورپ دی لیبارٹری وچ بھیجی تے جدو رپورٹ آئی او دے تے لکھیا سی ایک پاسے لوہا ہے ایک پاسے لکڑی ایک پاسے پتھر ہے ایک پاسے ہو رہے کی ہے. جو لباں چوں نکل جائے. اے بابا فرید پاک پتن دا تاجدار فرد الفرید فرد الافراد فرد واحد حضرت بابا جی فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ زہد الانبیاء ایک دن باہر کھڑے تھے. ایک تاجر نہ شکر دیاں بوریاں بھر کے پہ جاوے. شکر بابے نو بڑی پسند کہ آج بھی دربار تے جاؤ تے بابا شکر دا لنگر دے کے بھیجدا ہے. گنجے شکر نے دیکھا کہ شکر دیاں بوریاں لے کے منڈی چ تاجر جا رہا. فرمان لگے اے بوریاں چ کی ہے. انہیں خیال آیا جے میں کہ شکر ہے تے بابا جی نے کہنا میں نو کھلا کے جاؤ. بابے نے شکر پسند ہے تے میں منڈی چ لیٹ ہو گیا. انہیں آکھیا بابا جی یہ نمک ہے. بابا فرید فرماندے نے چلو جی نمک ہی ہوئے گا. انہیں منڈی جا کے بوریاں کھولیاں تے سارا ہی نمک. انہوں پتہ لگ گیا تے لکھاں دا نقصان ہو گیا. توڑ کے پاک پتہ نہ کہ بابے فرید دے قدم پھڑ کے کہنے لگا بابا جی میں نو غلطی لگی معافی دے دو شکر سی. بابا فرید فرما دے چلو جی شکر ہی ہوئے گی. انہیں جا کے دیکھا تے واقعی شکر. بیرم خان نو پتہ لگ گیا تے فرما دے بڑا ہی عجیب بابا ہے. شکر دا نمک بنائی جاندا ہے نمک دی شکر بنائی جاندا ہے. میاں صاحب رحمت اللہ علیہ نے دا ترجمہ جا فرمایا فرماتے نے سچے مرد. بھائی صدیق دا ترجمہ سچے مرد صفائی والے جو
کچھ کہنے زبانوں اے مولا پاک منے دایو ہو اے پکی خبر آسانوں بھائی مولا پاک منے دایو ہو اے پکی خبر آسانوں ہر بندے دا دل کردا ہے میں جو چاہواں اوہی ہو جائے ہنو حسرت ہوندی انسان وچ آ جڑے جو چاہتے نے وہی ہو جاندہ وہ صدیق ہوندے نے ایک کلیہ کو بڑا اوکھا نہیں اللہ والے بڑا سوکھی رمز پا لئی تسی بھی جو چاہتے ہو وہ ہو سکتا ہے پر فرق صرف اتنا ہے کرنا کی یہ چھوٹا جا کلیہ ہے اللہ فرماتا ہے بندیا جو میں کہنا وہ تو کری جا پھر جو تو آکھیں گا وہ میں کری جاؤں گا پر پہلے او کر فَذْكُرُونِي أَذْكُرْكُمْ پہلے تو یاد کر پھر میں یاد کروں گا آئی محبت اصول کے پہلے تو کر رب فرماتا پہلے تو او کر جو میں چاہنا پھر میں وہی کر دے مگا جو تو چاہیں گا لَهُمْ مَا يَشَاءُونَ عِنْدَ رَبِّهِمْ ذَلِكَ جَزَاءُ الْمُحْسِنِينَ اللہ فرماتا ہے جو چاہن اپنے رب کو انہاں دا رب انہاں نو اوہی دیندا ہے من کان للہ کان اللہ لہو جڑا اللہ دا ہو جائے اللہ بھی اودا ہی ہو جاندا ہے تو گرامی قدر حضرات صدیق انہوں کہندے نے جدے لباں چ جو نکل جائے اوہی ہو جائے انہوں صدیق کیا جاندا ہے تے تذکرہ سا کرنا صدیق اکبر دا ایسا صدیق جڑا بچپن چ بھی نبی دے نال ہے جوانی چ بھی نبی دے سارے بولو جوانی چ بھی نبی دے بڑے پہ چ بھی نبی دے او مکے چ بھی نبی دے نالے مدینے چ بھی نبی دے نالے او غار چ بھی نبی دے نالے بازار چ بھی نبی دے نالے مزار چ بھی نبی دے نالے او ہجرت چ بھی نبی دے نالے او جہاد چ بھی نبی دے نالے جتھے ویکھو نبی دے نالے اینا نالے کہ انج تے محمد دا سایہ کوئی نہیں پر جڑا ساری زندگی سایہ بن کے نال رہیا انہوں ابو بکر صدیق آکھدے نے جڑا ہمیشہ رات نال روے اور قرآن نے دی پہچان کی بیان کہتی اللہ نے فرمایا محمد رسول اللہ والذین معاہو فرمایا محمد اللہ دے رسول لے والذین معاہو پھر او جڑے نبی دے نال نے او جڑے نبی دے اچھا جڑے ہنو تے بولو جڑے نبی دے نال نے اچھا وہ نبی دے نال نے قرآن کے اندر وہ نبی دے نال نے اج بھی جا کے بیخ لو اج بھی نال نے میرے نبی فرمایا قیامت نو بھی اینجی اٹھاں گے تے نال ہوواں گے اے فیصل آباد ایک بڑے معروف ساڈے خطیب گزرے انہاں دا نام سی حضرت پیر سید افتخار الحسن شاہ زیدی رحمت اللہ علیہ بزرگاں سونے بھی تے دیکھے بھی آ فرماتے نے میں ایک دن ٹرین چ سفر کر رہا تے ٹکٹ لینا بھول گیا فرماتے نے جدو ٹرین ٹوری تے ٹکٹ چیک کردا آ رہا تے میں نے خیال آیا میں تے ٹکٹ نہیں بھول گیا یا تے میں نے اگلے سٹیشن تے اتار دے گا یا 11 گنا جرمانہ کرے گا تو یا گرفتار کراوے گا فرماتے نے میں گھبرا کے اس طرح کر کے ڈبے چ جھاتی ماری نا تے او سامنے ایک بڑا سونا جا بابا بیٹھا تے بابا کون ہے تاجدار چورا شریف میرے حضور قبلہ عالم تاجدار چورا شریف یوسف المشائخ رحمت اللہ علیہ دے مرشد کامل تے دادا جان قطب العالمین حضرت بابا جی پیر سید حیدر شاہ بادشاہ بیٹھے نال آپ دا خادم بیٹھا چیک کرا کے کہندا مولوی جی ٹکٹ تے آپ فرماتے نے میں اونا نالا میں اونا نالا چیک کر جا کے بابا جی نو کہندا بابا جی ٹکٹ بندے 2 سن پر ٹکٹاں آپ نے 3 چیک کرائی ہاں چیک کرتے ٹکٹ چیک کر کے چلا گیا تے پیر افتخار الحسن شاہ زیدی فرماند نے میں اٹھ کے بابا جی کو لا گیا تے میں کہا بندے تسی 2 تے ٹکٹاں 3 کیوں لئیاں تے بابا جی فرماند نے میں نے پتا سی کوئی بغیر ٹکٹا بھی آئی جاندہ ہے کوئی بغیر ٹکٹا بھی آئی جاندہ فرماند نے میں دنیا دیا کھا میں انہوں نے عالمی نو بچاؤ لے آؤ منڈی پاؤ دین والے چک والے کیسا منظر ہوئے گا اساں سارے رل کے جدو جنت والے جانا ہے جنت دروازے چے فرشتہ کھلا اور کے پوچھنا گناہگاروں کی در جنت والے آ رہے اساں صدیق والی اشارہ کر کے کہنا ہے اسی اونا نالا صدیق نے محمد والی اشارہ کر کے کہنا ہے قرآن کو نو پوچھ لے میں اونا نالا
محمد دے نال ہاں والذین معہ جنوں رب دا قرآن آکھے کہ او جڑا محمد دے نال ہے او جڑا محمد دے نال ہے میری ملت دے نوجوانوں ہجرت دی رات ہے تے مکیوں ٹر پے دو راہی او دو راہی کون نے ایک صدیق تے دوجا رب دا ماہی میں بڑی لمبی بات ہے میں صرف تانوں اختصار نال اپنے عنوان دے مطابق چند گزارشات ورنہ اے تے موضوع اتنا طویل ہے کہ زندگیاں ختم ہوئیں اور قلم ٹوٹ گئے صدیق اکبر دی صرف لفظ صدیق دا ترجمہ کر دیا زندگیاں گزر جامن حضرت شاہ ولی اللہ محدث دہلی فرماتے ہیں کہ جی میں لوگ ریل وچ رکھ کے قرآن نہیں پڑھ دے انج ہجرت دی رات صدیق نے اپنی گودی دی بنا لی ریل تے وچ رکھ لیا قرآن والا لوگ قرآن رکھ دے انہیں قرآن والا ہی رکھ لیا تے اے اس طرح کر کے نا نگاہاں جھکا لیاں رخ مصطفیٰ تے ویکھی جا رہے تے ویکھی جا رہے نالے ویکھ دے نالے کہندے نے اج رج رج ویکھو اکھیوں نی اج رج رج ویکھو اکھیوں نی مڑ آنا جانا قسمت داؤ یا انج پہ آخدن چک میم دا پرداؤ مکھڑے تو چک میم دا پرداؤ مکھڑے تو دل دید بنا رجدہ ہوئے کیوں نہ چاہوے تینوں بیکھن دا اے ثواب تا اکبری حج دا ہوئے زندہ باد زندہ باد میری ملت دے نوجوانوں اچھا جی میں اچھا جی میں بس جو شروع کیتا ہے میں نو اختتام واللہ جمع نال نال وہ ویکھی جا رہے اسی لکھاں روپیہ لگا کہ کعبہ ویکھن جانے ہیں تو کعبہ چھڑ کے یار نو موڑے تے چوکے تے ہو جا رہے آکھیا ایتھے لکھ نماز دا ثواب ہے تے تو کدھر جا رہے ہیں آکھیا لکھ کی کرنا جو یار دا مکھ ہی نظری نہ آیا سانو مدینے دا 50,000 ہی قبول ہے یار دا مکھ تے ویکھیا کران گے او یار نو لے کے جا رہے ادھر مدینے والے اج 17 دن ہو گئے میرے نبی دی راہ پہ اڑیٹ دے میں جدو پہلی بار مدینہ طیبہ اپنی والدہ نل گیا تے میرے ایک دوست نارو والدی علامہ گلفام اویسی صاحب میں کہہ لگے آسی صاحب ایک پرانی زیارت کرا کے لیا وہ میں پوری پرانیاں مدینہ دی گلیاں چلے گئے ایک مقام تے کھڑا کر کے کہنے لگے آسی صاحب اے او زیارت ایتھے کھلو کے ہجرت والی رات مدینے والے کملی والے دا انتظار کر دے سن مقام سنیت الوداع میں الحمدللہ ایسا حج کرن گیا تو میں دوبارہ زیارت کرن گیا میں نے پتہ لگ گیا کہ او مقام سی کہ مدینے والے اپنے مہمانوں نو لین بھی مقام تو جاندے سن تے چھڈن بھی اتھے جاندے سن ہون تے رواج نہیں نا رے پر جڑا ساڑھے تو اگلا زمانہ سی تے لوگ پتہ نا مہمانوں نو سڑک تو لین بھی جاندے سن تے چھڈن بھی جاندے سن ہون تے گھر بھی چلے جاندے نا ہون بیچ دیندے نے حالانکہ ادب دے خلاف ہے مدینے والے مقام سنیت الوداع تک مہمان لین بھی جاندے سن تے چھوڑن بھی جاندے سن ہن مدینے والے روز آ کے 17 دن مقام سنیت الوداع تے کھلو جاندے نے تے اکھاں تاڑے لگیاں ویکھن رستہ یار سجن دا دم دم جان لباں تے آوے چھوڑ حویلی تن دی کھلی اڈی کے مت ہن آوے کدروں واہ سجن دی او میں پوچھیا جی ایتھے آ کے کیوں کھلوندے سن
انہاں آکھیا کہ اس دور چ مدینہ طیبہ سارے تو اچھی جگہ سی، ایتھے کھلو کے بڑی دور تک نظر آوندا سی۔ میں اوتھے کھلو کے جدو دور تک ویکھیا تے مینوں عشق دی رمز دی سمجھ آ گئی کہ جنہاں نو کسے سائیں دی اڈیک ہوئے نا، جنہاں نو کسے محبوب دی سکھ ہوئے، اور جنہاں نو تانگ ہوئے کسے سونے دی، جنہاں نو صدر ہوئے کسے سائیں دی، تے جنہاں نو انتظار تے اڈیک ہوئے نا ماہی دی، او نیویں کھلو کے نہیں اچھی جگہ کھلو کے رواں اڈیک دینے تے انہاں نو تسلی پھر بھی نہیں ہوندی تے اڈیاں چکے پباں پار تھوڑے ہور اچھے ہو جاندے نے، یار کدھروں دور ہی نظر ہی آ جاوے۔ میاں محمد بخش فرماندے نے میں ایک دن باغ وچ گیا تے پھل دا درخت ٹہنیاں لٹک رہیاں، وچ ایک سرو دا بوٹا تے سیدھا ہی اکڑ کے کھلوتا، قریب جا کے فرماندے تیری برادری جھک کے کھڑی، تو بڑا اکڑ کے کھلوتا ہے۔ فرماندے نے سرو دے بوٹے چو آواز آئی محمد بخشا انہاں نو یار مل گیا، مینوں اڈیکاں لگیاں ہوئیاں نے۔ میاں صاحب پھر اسی درخت نہ ٹیک لگائی تے ٹیک لگا کے شعر لکھیا، فرماندے نے سرو آزاد حیران کھلوتا، پیر زمین وچ گڈے اچھا ہو رستہ ویکھے متا یار کہ توں سر کڈے۔ او اچھی جگہ کھلو جاندے، اڈیکاں والے دے تے رنگی وکھرے۔ اے تواڈے گجرات بابا کاموں والی سرکار، اجے بھی نہیں بولنا تساں؟ او بھائی تواڈا تے گوانڈے تواڈا حق بہتا باندا سبحان اللہ بولن دا۔ حضرت بابا کرم الہی المعروف بابا کاموں والی سرکار ساری زندگی بابے کویاں نال پیار کیتا، اج بھی دربار تے کائیں بیٹھے ہوندے نے۔ کسے پوچھا بابا جی کو توتے پالدا، کوئی مور پالدا، کوئی کبوتر پالدا، کوئی چڑیا پالدا، لوگ سونے سونے پرندے پالدے، ایک کالے رنگ دا کوا، نہ رنگ چنگا نہ آواز چنگی، اینو کون پالدا؟ اے تسی کویاں نال پیار کیوں کردے ہو؟ آپ نے فرمایا مینوں پتہ ہے ادنا پیار کوئی نہیں کردا، پر میں سنیا دی عمر بڑی لمبی ہوندی ہے۔ علماء بھی کہندے نے تے اج سائنسدان بھی کہندے نے کہ کوے دی عمر 500 سال تو بھی زیادہ ہوندی ہے۔ فرماتے نے میں اس واسطے انہاں نال پیار کرنا ہے، ہر ویلے میرے بنیرے تے بیٹھے رہن، انہاں ول ویکھ کے ہورے میرے بنیرے تے کدی او بھی کہاں آ کے بیٹھ جائے جنہیں کملی والے نو ویکھیا ہوئے، جنہیں سونے نو ویکھیا ہوئے۔ اڈیکاں والے دے رنگ بکھرے ہوندے نے، او ماہی دیاں اڈیکاں اچھیاں جگہ تے کھلو کے کر دے کدھروں سائیں نظری آ جائے۔ ہن مدینے والے 17 دن ہو گئے میرے آقا دی اڈیک کر دے، ہاں نالے اڈیکاں کر دے نالے پڑھ دے نے یاد تیری دا میں دیوا بالیا، یاد تیری دا میں دیوا بالیا۔ جنہیں جنہیں بالیا ہاتھ بلند کر کے مل کے میرے نال ایک باری بلند آواز نہ پڑھو، یاد تیری دا دیوا بالیا، یاد تیری دا دیوا بالیا، ہن آوی جا بلے زلفاں والیا، اے زلفاں والیا، ہن آوی جا بلے زلفاں والیا، آوی آوی نا چرلاوی جان تیرے تو باری، تو اے جان ایمان دلے دا تجھ بن میں کس کاری، آوی جا بلے زلفاں والیا، سہ بار چڑھی کوٹھے تے میں اتری سہ باری، ہن تھی آجا کملی والیا، تو جتے ہوتے میں ہاری، آوی جا بلے زلفاں والیا، کملی والیا ساڑھے کل صدق ابو بکر ورگا نہیں، عدلی عمر ورگا نہیں، حیام عثمان والی نہیں، شجاع علی والی نہیں، ساڑھا عشق بھی بلال ورگا نہیں، اڈیک بھی ویس والی نہیں، پر جے کدے آ جائے تیرا جاندہ کھج نہیں، ساڑھا کم بن جاندہ آئی، تو مل کے پڑھئے آوی جا بلے زلفاں والیا۔
زندہ باد زندہ باد کربلا کشا حسین یا حسین یا حسین کربلا کشا حسین اسی سنی بڑے خوش بخت ہاں جیڑا نبی دے موڑیاں تے بہ جائے او دے بھی غلاماں جیدے موڑیاں تے نبی بہ جائے او دے بھی غلاماں اسی ہر نسبت رسول دا ادب کرنے والے اوہ اسی تو سبزی نو بھی کدو شریف کہنے ہیں جڑی ساڑھے ماہی نو پسند آ جاوے اسی تے ہر نسبت رسول دا ادب کرنے والے مدینے والے اڈیق کر رہے تھے اچانک آواز آئی فجاء محمد سراجم منیرا فصلو علیہ کثیرن کثیرا اکھیا او کملی والے آگے جدو کملی والے مدینے دے قریب آئے نا مدینہ طیبہ دے صرف 10 لوگ سن جنہ اس تو پہلے حضور نو ویکھیا سی باقیاں نے ان ڈٹھا ہی کلمہ پڑھیا سی حضرت مصعب بن عمیر دی رضی اللہ تعالیٰ عنہ دی دعوت مدینے والے کلمہ پڑھیا صرف 10 لوگاں ویکھیا پر جدو حضور آئے نا تے مدینے والے ویکھ کے حیران رہ گئے اسی ایک اڈیق رہے سائیں دو آ رہے ہن دوواں دی دستار ایک جیسی گفتار ایک جیسی رفتار ایک جیسی کردار ایک جیسا لباس ایک جیسا نشست ایک جیسی برخاست ایک جیسی آواز ایک جیسی دوویں اکو جے ہن مدینے والے نو پتہ نہ لگے نہ چ ابو بکر کیڑا تے نبی کیڑا تسی بول دے نہیں سبحان اللہ ہن تسی پوچھو گے اسی صاحب انہاں نو کیوں نہ پتہ لگا آؤ میں تانوں تصوف دا ایک چھوٹا جا نقطہ سمجھا کے گزر جاواں ساڑھے نقش بندیاں دے پیشوا حضرت امام ربانی قطب ربانی حضرت قندیل نورانی حضرت شیخ احمد سرہندی حضرت سیدنا مجدد الف ثانی رضی اللہ تعالیٰ عنہ آپ دے مرشد کامل حضرت خواجہ محمد باقی باللہ سرکار رحمت اللہ علیہ او باقی باللہ جنہ دے مرید نے ایک دن آ کے پوچھا حضور توڑا نا باقی باللہ تے اے باقی کنو کہندے نے تے فانی کنو کہندے نے آپ نے فرمایا جڑا میرا جنازہ پڑھان آوے ادھو کلو پوچھ لویں تے نال فرمایا میرا جنازہ کوئی نہ پڑھاوے کوئی آوے گا پڑھان والا جدو حضرت خواجہ باقی باللہ سرکار دے جنازے دیا صفحاں درست ہوئیاں تو لوگ انتظار کر رہے ایک نقاب پوش سواری تے آیا آکے مسلح تے کھلو کے جنازہ پڑھا کے ٹر پیا اس مرید نے جا کے قدم پکڑ کے عرض کی دیلا جپا لائے دسیا جائے فانی کنو کہندے نے باقی کنو آنکھ دینے انہیں چہرے تو نقاب ہٹایا مرید وے کے حیران رہ گیا جنہیں جنازہ پڑھایا او بھی باقی باللہ جدہ جنازہ پڑھایا او بھی باقی باللہ فرمائے جے سمجھ نہیں آئی تے سن لے فانی او پہ آئی باقی آ پہ آ جاندہ فانی او پہ تے باقی آ پہ آ جاندہ میری ملت دے نوجوانوں او حضرت خواجہ باقی باللہ دے گھر مہمان آگے تے گھر چکھامن لی کچھ نہیں گھر دے سامنے تندور والا ہوٹل انہیں روٹی بیچ دا سی تے انہیں ویکھیا او مرید سی بابا جی دا انہوں خیال آیا کہ بابا جی دے گھر مہمان بہتے آگے فقیر دا وہ ہے انہیں نہ روٹیاں دا طباق بھر کے نہاری دا سالن بنا کے بابا جی دے گھر بیچ دیتا آپ نے او کھانا مہمانہ نو کھلایا مہمان چلے گئے کہ خواجہ باقی باللہ سرکار آ کے تے اس تندور والے تے روٹی والے نو کہنے لگے آج میری بڑی عزت رکھی تے منگ جو منگ نہیں انہیں آکے سرکار تو آڑے صدقہ ہی اللہ دیتا دعا ہی کرے فرمایا نہیں آج فقیر دی موجی کو جو مانگ لے انہیں پھر عرض کی تھی حضور دعا ہی کرے آجے فرمایا جھلیا فقیر دی موجی کو جو مانگ لے ہو گیا سیتا تو کہنے لگا میں منگل لگا جے فرمایا مانگ آخے منگل لگا جے فرمایا مانگ پھر کہنے لگا جے کچھ دینا جے تو میں نے بھی اپنے ورگا باقی باللہ ہی بنا دیو فرمایا بندے دا پتر بن میں زندگی دیا رہتا مسلح تے گزار کے باقی باللہ بنے تے تینوں ہی جی بنا دے انہیں آکھیا سنیا کریم انہوں کہندے نے جڑا دے کے لوے نا تیرے جا کریم ویکھیا کوئی نہیں ہن لبا چکڑے جب مانگ میں منگیا تے دیو خواجہ باقی باللہ سرکار دا ہاتھ پکڑیا تو انہوں حجرے چلا گئے حجرے دا دروازہ بند کر لیا 3 دن دروازہ بند رہا تے اندروں آوازاں ہوندیاں رہیاں اللہ ہو اللہ ہو اللہ ہو اللہ دا آواز آیا وے کلی ہوئے فقیر دی وچوں یا انج کہہ لوں پیر بہو فرما دینے اندر ہوں
باہر ہوں، اللہ لا الہ الا ہو اندر ہوں تے باہر ہوں، وچ باہو کتھ لبھیندا ہو دا داغ محبت والا، جیڑا دم دم نال سڑیندا ہو، جتھے ہو کرے روشنائی، اتھوں چھوڑ اندھیرا ویندا او، نام فقیر تناں دا باہو، جیڑا ہو نو صحیح کریندا، نام فقیر تناں دا باہو جڑا ہو نو صحیح کریندا ہو۔ اے جڑا مرشد خانے جاندے ہو، اے ہو نو صحیح کروان واسطے جاندے ہو، ایک کاریگر ہوندے نے کر لیندے نے، او کمیار پہ مٹی دے برتن بناوے نا، ہائے ہائے اور مٹی دی ڈھیری پئی روے تے 100 سال بھی رہے تے ڈھیری دی ڈھیری ہے، تے جے کمیار لے جے تے یا دا پیالہ بنا دے گا، یا ہانڈی بنا دے گا، یا طباق بنا دے گا، یا سونا یا کوئی ہانڈی کوئی برتن کوئی کنالی بنا دے گا۔ اے دا مطلب ہے پئی رہندی تے مٹی دی مٹی سی، ڈھیر دا ڈھیر سی، کاریگر دے ہاتھ لگے سونے جی شے بن گئی، بندیا تو بھی مٹی دا ہی بنیا پیا رہے تے ڈھیر دا ڈھیر ہی ہے، کاریگر دے ہاتھ لگ جان تے کوئی سونے جی شے بنا دیندا ہے، ہاتھ کاریگر دے لگ جائے، کسی کاریگر دے ہاتھ لگ جاؤ کوئی سونے جی شے بنا دے، ورنہ اقبال نے فرمایا سی بجھی جو عشق کی آگ تو اندھیر ہے، تو مسلمان نہیں پھر خاک کا ایک ڈھیر ہے۔ سمجھ ڈھیر دا ڈھیر ہی مٹی دا پیا۔ آؤ واپس چلیے، نوجوانوں پتہ لگیا تین راتاں باقی بلہ نال گزارے باقی بلہ بن جاندہ آئے۔ ابو بکر جد خارج تین راتوں نبی نال گزار کے مدینے آئے، مدینے والوں نہ پتہ ہی نہ لگے ابو بکر کیڑا نبی کیڑا آئے۔ حضرت صدیق اکبر نے ویکھیا میرے نبی سمجھا بیٹھے نے، عشق نے قبول نہ کیتا، اپنی چادر لے کے نبی تے سایہ کر کے کھلو گئے، فرمان لگے لوگوں نبی تے آ بیٹھا جے میں تے غلاما، اے وکھری گلے کول رکھ رکھ یار نے رنگ اپنا ہی چڑھا۔ ان تصوف دی زبان سے توجہ اتحادی کہہ دے رہے، ایسا مرشد توجہ کر دینے پھر پتہ نہیں لگتا او اے وے کہ اے او وے۔ میں انہوں نے پڑھیا کرنا کون کوئی میں کوئی نہیں اڑیو، تے کون کوئی میں کوئی، پر جس دے نال میں پریت لگائی، آپ ہو جئی ہوئی۔ رانجا رانجا آکھو منو ہیر نہ آکھے کوئی، رانجا رانجا کردی میں آپ ہی رانجا ہوئی۔ انہوں کہندے نے فنا تے بقا، فنا دے بعد ہی بقائے، اوہ پرانا مکان ٹائیے تے پھر نواں بند ہے، تو جو ٹائیے نا تے نواں کی بننا ہے، دا مطلب ہے فنا دے پیچھے ہی بقائے۔ اے جنہاں نو کلیہ سمجھ آ جائے وہی اللہ والے کہلاندے نے۔ میں صدیق نے محمد عربی تو اپنی ذات فنا کر چھڑی، میرے نبی فرمائے میں کو تینوں فنا ہون دینا ہے، آجا گنبد خضرا چ کٹھے ہی لیٹیے، جدو فرشتے میرے تے درود پڑھن آیا کرن گے، سلام تیرے تے بھی پڑھ کے جایا کرن گے۔ هو الذی یصلی علیکم وملائکتہ لیخرجکم من الظلمات الی النور۔ ہن بیلی کہہ رہے ہیں کہ سانو آخر حضرت دائیہ قلبی والا واقعہ سنا دیو، جو تسی جاگ دیو تو میں سنا دیو بھائی، تھکے تے نہیں تہاڈا کی جاندا پیا، تسا کیوں بھلا تھکنا ہے؟
زندہ باد زندہ باد زندہ باد زندہ باد ماشاءاللہ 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 کوئی بیلی کہہ رہے ہو سنا دیو کوئی کہہ رہے ہو سنا دیو کوئی میں توڑے سارے ادھار نال لے چلے ہیں ان وقت زیادہ ہو گئے حضرت دائیہ قلبی والا واقعہ بڑا معروف ہے میں نے روزانہ پاکستان دے ہر خطے چو سنانا پہندا ہے تو میں بس وہ سنا کے تے اجازت چاہاں نبی کریم ایک دن مدینہ شریف دی گلی چ جا رہے تھے سونا جا نوجوان ملیا جدا نام ہے دائیہ قلبی حضرت علامہ بدر الدین عینی رحمت اللہ علیہ بخاری شریف دی شرح فرماتے ہیں کوئی اتنا حسین سی کہ چہرے تے نقاب رکھدا سی کہ کوئی عورت حسن وے کے فتنے چ مبتلا نہ ہو جائے شیخ محقق علامہ عبدالحق محدث دہلی فرماتے ہیں کہ اتنا حسین سی کہ او دی قبیلہ دیاں عورتاں دروازے پیچھے چھپ کے دا رستہ اڑیک دیاں سن کے کدو گزرے تے ویکھ لئیے 700 افراد دی قبیلے دا سردار او کنہ کو سونا ہوئے گا جڑا میرے نبی نو سونا لگا ہوئے گا رات نو رسول کریم نے سجدے چ دعا کی تھی اللہم ارزق الاسلام دحیت قلبی عرض کی تھی یا اللہ ایڈا سونا بنائے تو دوزخی چ ساڑن لئی بنائے انہوں میرا کر دے میں انہوں جنت دا وارث بنا دے ہاں رات دعا کی تھی صبح دائیہ قلبی روندے ہی حضور دے قدمین چاگے تے آکے عرض کر دینے مدینے دے قریب میرا گاؤں ہے میں 700 افراد دے قبیلے دا سرداراں میں کلمہ پڑھ لیا تے سمجھ لو 700 افراد نے پڑھ لیا میں نے اللہ دا پیغام سناؤ نبی کریم نے اللہ دی وحدانیت اپنی ختمی نبوت اعلان سنایا کہنے لگا کلمہ تے پڑھ لواں مگر گناہ بڑے کیتے نے تیرے رب معاف نہیں کرنا فرمایا تو میرا کلمہ پڑھ میرا رب دل ایگریمنٹ جڑا میرا ہو جائے رب انہوں کچھ نہیں کہندا انہیں کلمہ پڑھیا تے روئی جا رہے حضور نے فرمایا کیوں رونا ہے عرض کر دینے اے حبیب دعوت صلی اللہ علیہ وسلم تو ہاڑا رب سارے گناہ معاف کرے گا پر ایک گناہ میں جو دا کیتا تو ہاڑے رب نے معاف نہیں کرنا فرمایا او بھی سنا عرض کی سید عالم میں جس قبیلے دا سرداراں اسی پتر پالے نے تے بیٹیاں زندہ ہی دفن کر دینے میں اپنے قبیلے دیاں 70 بچیاں زندہ دفن کر کے آیا میرے نبی زاروں کے تار رو پہ آج بھی کئی ظالم ایسے نے کسے دے گھر 1 2 3 4 بیٹیاں یا کے بعد دیگرے امت کندرے بڑا افسوس ہوئے تو اڑے گھر پھر بیٹی پیدا ہو گئی وہ جھلے افسوس کرنا ہے تو اس نبی دا کلمہ پڑھے جس نبی دے گھر چوتھی بیٹی زہرہ آئی فرشتے مبارکہ دے ڈائے قرآن مجید ہے اللہ نے فرمایا یہب لمن یشاء اناثا و یہب لمن یشاء الذکور اللہ فرماتا میں جنوں چاہاں بیٹیاں دیواں تے جنوں چاہاں بیٹے دیواں رب نے پتران دا ذکر قرآن چ بعد وچ کیتا تے دھیاں دا ذکر پہلے کیتا فرمایا وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ فرمایا قتل ہون والیاں بچیاں قیامت نو باپ دا گربان پکڑ کے رب دے سامنے پوچھن گیاں بابا مینوں کیوں ماریا سی اس دن باپ کو کوئی جواب نہیں ہوئے گا داہیہ کربی دے کہنتے میرے آقا روئے تے جبریل آکے عرض کی تھی سونا تسی نہ روبو اللہ فرما دے نو کہہ دے پچھلے سارے گناہ معاف نے آئندہ نہ کریں معافی مل گئی پھر رونے فرما ہن کیوں رونا ہے عرض کی تھی یا رسول کریم علیہ السلام میں ایک گناہ انج دا کہتا ہے کہ او بھی یاد ہے رب نے او نہیں معاف کرنا فرما او بھی سنا عرض کی تھی اے سید عالم میں ہندوستان تجارت لکھے اس سال لے جا رہا اپنی بی بی نو کہہ کے گیا جے پتر ہویا تے پالمی تے بیٹی ہوئی تے زندہ ہی دفن کرا دے یا رسول اللہ میں چلا گیا تے کئی سال دے بعد جدو آ کے دروازہ کھڑکایا ایک چھوٹی جی بچی دروازہ کھولیا تے بچی میں نے پوچھ لیا تو کون ہے میں پوچھا تو کون ہے تے یہاں نو پیوان تے بڑے مان ہو دے کو بھائی جھڑک مارے نا تے بیٹی رون لگ پوے نا تے باپ پتہ کی کہندہ نا جھڑکا مارو تو اڈا کچھ نہیں کھاندی پیو اجے جوندہ ہے اس ویلے دیاں دل چکندی ربا میرا باپ جوندہ ہی رہے باپ دی قدر پوچھنی جا کسے یتیم بچی کو پوچھ باپ کی ہوندہ ہے بچہ باپ دی انگلی پکڑ کے بازار چو گزر جائے تے بچے نو انج لگتا ہے جو میں سارے بازار دے کھلونے ہی میرے کیونکہ میرا ابو میرے نالے ماں تے باپ دی قدر بکھنی ہوئے تے اپنے پنڈ عید والے دن بکھو سارا پنڈ نوے کپڑے پا کے عید بناندہ ہوئے گا پر قبرستان جو کوئی ماں دی قبر تے روندہ ہونا تے کوئی باپ دی قبر تے روندہ ہوئے گا وہ جڑے عید والے دن قبرستان روندے ہوندے ہیں انہوں نے پوچھو ماں کی ہوندی تے باپ کی ہوندے وہ بچی جنہیں باپ اجے بیکھے ہی نہیں انہیں اپنے باپ دی خورے کنی کو ڈیک سی کہ جدو پوچھا تو کون ہے تے بچی اپنا نام نہیں دسیا کہنے لگی آن والے میں اپنے ابو دی بیٹی ہاں اپنے بابا دی بیٹی میں سے گھر دے مالک دی بیٹی ہیں
عرض کی سونے میرے لبا جو نکل گیا جو تو گھر دے مالک دی بیٹی ہیں تے گھر دا مالک تے میں سے گھر دا مالک ہوں۔ عرض کی تھی کملی والے نہ آکھیا بچی نے میری لتانوں جفا مار لے آؤ تے رو کے کہن لگی بابا کتے ٹر گیا سے میں تے تیریاں راواں ویکھدی رہی ہوں میں تینوں واجاں مار دی رہی ہوں۔ عرض کی تھی سونیا بچی نو دھکا مارے آؤ اپنی بیوی نو پوچھے کون ہے او دی ماں نے ہاتھ جوڑ لے کہن لگی دایا مرینا تیری بیٹی ہے اپنی ماں دی جان ہے۔ عرض کی تھی سونیا بچی دی صورت میرے نال مل دی ہے میرے خون نے کھولا مارے آؤ دل کی تا بیٹی نو سینے نہ لگا لواؤ پھر خیال آیا لوگاں نے آکھنا ہے ساڑیاں دفن کردہ رہے ہیں اپنی نو سینے نہ لگا کے رکھے آئی میں اپنی بیوی نو آکھنو تیار کر دفن کرے آواؤ کوئی میں نو بیٹی دا باپ نہ آکھے۔ عرض کی تھی سونیوں دی ماں نے قدم پڑ لے کہن لگی دایا مرینا اے دی ماں مر جائے گی بڑے چاوانل پال دی رہی آؤ۔ عرض کی تھی سونیا بی بی نو دھکا مارے آؤ اپنی بیٹی نو لے کے جنگل بل جا رہے آؤ او بیٹی راج میرا منہ چھم دی ہے میں نو پیار کر دی ہے نالے کہن دیئے بابا آگے ہیں کھلونے لے کے نہیں آیا آجا بازار میں نو کھلونے لے دے آجا نویں جوڑے لے دے آجا نون کے چلنے آؤ۔ عرض کی تھی سونیوں نو میرے آمد چاہ چڑھے نہیں میں بچی نل بول دئی نہیں جنگل آیا بچی نو دھوپے بٹھا کے مودی قبر کھود رہے آؤ او بچی دوپٹے نال میرا پسینہ صاف کر دی ہے میں نو پانی پیلان دی ہے نالے کہن دی ہے بابا شامیں آ جاؤ بڑے سالاں دا تھکے آیا ہے۔ عرض کی تھی سونیا میں بچی نل بول دائی نہیں کملی والی قبر تیار ہوئی بچی قریب آئی منو قبر جو دھکا مارے آؤ بچی دیاں چیخاں نکل گئی آؤ میں مٹی پاندہ رہا انہیں نکے نکے ہاتھ جوڑ لے کہن لگی بابا مرینا میں تے تیریاں رواں ویکھ دی رہی ہوں وے بابا مرینا جے میری صورت چنگی نہیں لگی کدے سامنے نہیں آواگی دے بابا مرینا میں کھلونے بھی نہیں مگ دی بابا مرینا میں جوڑے نہیں مگ دی بابا مرینا میں نان کے بھی نہیں جاندی۔ عرض کی تھی کملی والے ترس نہ آیا میں مٹی پاندہ رہا بابا بابا کہندی رہی اج بھی رات نو لیٹنا کنا چو دیاں بابا بابا تھیاں بازائیوں دیاں وانے۔ عرض کی تھی سونے انہیں نکے نکے ہاتھ جوڑے کہن لگی بابا اے بھی نہیں کہندی مرینا تیری بیٹیاں مار جاؤ پر جاندی وار دس جاؤ میرا قصور کی ہے۔ عرض کی تھی سونیا میں مٹی پاندہ رہے آؤ بچی نے آخری ویلے آسمان بل بیکھے آؤ کہن لگی نیلی چھت والے آؤ انہاں بیٹیاں نو پیدا ہی کیوں کرنا ہے کدوں تک مردیاں رواگیاں کہن لگی میں سنیا تیرا ایک نبی آنا ہے انہیں آ کے بیٹیاں نو سینے نال لانے کہن لگی آنا والے آؤ ذرا جلدی آ جا دیاں مر چھلیانی۔ عرض کی تھی سونیا بچی دفنے ہو گئی میرے آقا نہ روئے سرکار دی داڑھی مبارک ترے ہو گئی صحابہ دھڑا مار کے رو رہے اسے آکھیا دہیا چپ کر جا کیوں پیا نبی نور اللہ نائے میرے آقا نے فرمایا دہیا ایک باری پھر اس بیٹی دی گل سنا جڑی محمدیاں اڑی کہیں کر دی ٹر گئی۔ دوسری باری گل سنائی تے حضور نے فرمایا ایک باری پھر سناؤ تین باری گل سن کے میرے کریم آقا نے فرمایا سنو لوگو جنہوں رب دو بیٹیاں دے وے ایک حدیث چ فرما تین بیٹیاں دے وے امام ترمذی نے فرمایا کہ حضور فرما دے جنہوں رب دو بہنا دے وے
فرمایا میری سنت سمجھ کے بیٹی تے بہن نہ پیار کر کے انہوں شادی کرے. فرمایا قیامت ان جنت چ میرے اتنا قریب ہوئے گا جی میں شہادت دی انگلی تے نال دی انگلی ہوتی ہے. جس ویلے تشریف لے آیا کل عالم دا والی تیاں نو بھی عزتاں میریاں بھر گئے کاسے خالی. حضور آئے تے ماں دے قدمہ تھلے جنت آ گئی. باپ جنت دا دروازہ بن گیا. نیک بیوی جنت دی ساتھی بن گئی. بہنہ تے بیٹیاں جنت دی راہداری تے ٹکٹا بن گئیاں. یہ سارا فیض سید کائنات دے بابا جان دے. اللہ تعالیٰ دی بارگاہ چ آخر تو دعا گو اللہ میری توڑی حاضری نو قبول فرمائے. بانیہ نے محفل اللہ برکات عظیم عطا فرمائے. آمین و آخر دعوایا ان الحمدللہ رب العالمین. مصطفیٰ جان رحمت بیلا کو سلام شمائی بز میں ہیدا جس نے حقی کربلا میں ادا کر دیا جس نے حقی کربلا میں ادا کر دیا جس نے اپنے نانا کا وعدہ وفا کر دیا. یوسف حسین ابن حیدر پہلا کو سلام مصطفیٰ جان رحمت پہلا کو سلام ہو درود تجھ پر پیامنا تیرے چاند پر بھی سلام ہو درود تجھ پر پیامنا تیرے چاند پر بھی سلام ہو. تیری گود کتنی عظیم ہے ملا جس کو راہ تمام ہے. بالا گل والا بے کمال ہی کاشفت دجا بے جمال ہی حسنت جمیع خصال ہی. سارے پڑھو صلو علیہ. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم عليه. اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة. اللهم إني أسألك علما نافعا ورزقا واسعا وشفاء من كل داء. اللهم ربنا اغفر لنا ذنوبنا ولإخواننا الذين سبقونا بالإيمان. اللهم احفظنا من كل بلاء الدنيا والآخرة. اللهم احفظنا من كل شر الدنيا والآخرة. اللهم إني أسألك العفو والمعافاة الدائفة في ديننا ودنيانا والآخرة. اللهم من أحييته منا فاحيي على الإسلام ومن توفيته منا فتوفوا على الإيمان. یا الہ العالمین میزبانان محفل نے بڑا خوبصورت جشن میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دا اہتمام کیتا ہے. مالک انہاں دے جذبات و کیفیات و احساسات و اخلاص و عمل نو اپنی بارگاہ دے اندر قبول فرما. یا الہ العالمین محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے وسیلہ جلیلہ نال
آپ دی بارگاہ چ حاضر ہاں، جمی حاضرین دی حاضری پوری فرما، قبول فرما۔ میرا مالک قرض مرض عرض تو محفوظ فرما، میرا مالک سیئات تو درگزر فرما، حسنات دا بہتر اجر عطا فرما۔ یا الہی رحم فرما مصطفیٰ کے واسطے، یا رسول اللہ کرم کیجئے خدا کے واسطے، یا الہی مشکلیں حل فرما شہ مشکل کشا کے واسطے، کربلائیں رد شہید کربلا کے واسطے۔ یا الہی تڑپنے پھڑکنے کی توفیق دے، دل مرتضیٰ سوز صدیق دے۔ یا رب محمد بس مجھے ایسا بنا دے، لوں لوں میں میرے بس تو ہی سما جائے، حسنین کے نانا کے تصدق میری دنیا بھی بنا دے، میری عقبہ بھی بنا دے۔ خدایا بحق بنی فاطمہ کہ بر قول ایماں کنی خاتمہ، اگر دعوتم رد کنی ور قبول منو دستدامان آل رسول، وصلی اللہ تعالی علی حبیبہ سیدنا و مولانا محمد وعلی آلہ و اصحابہ و ازواجہ و ذریاتہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔